الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھئے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و صلاۃ و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ہر سال دی طرح برادر مکرم جناب بھائی محمد ظفر اقبال صاحب نے اس سال بھی عظیم الشان محفل مبارکہ دا اہتمام فرمایا میں محمد ظفر اقبال اور انہاں دے تمام صاحبزادگان محمد رحمان محمد زین محمد رضوان اور انہاں دے تمام اقارب محمد عدنان علی حسن محمد اکرام محمد افتخار محمد اقبال صاحب ان تمام نو مبارکباد پیش کرنا چنیوٹی کمل پکوان محلہ احمد آباد فیصل آباد رسول عربی صلی اللہ علیہ وسلم دے عاشقان دی سرزمین ہے اس سرزمین تے عظیم و شان محفل مبارکہ دا اہتمام فرمایا گیا میں دعا گو ہاں کہ رب تعالیٰ رمضان المبارک دیاں جڑی مقدس راتہ تشریف لے آریاں انہاں دے تقدس دا صدقہ اللہ ساڑی آج دی رات قبول فرمائے قرب جبار تو تسی تشریف لکے آئے ہو جناب میرے عزیز جناب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب حضرت علامہ مولانا حافظ محمد تیمور آسی صاحب محمد بلال اور بھیرا شریف تو ماشاءاللہ سرگودے تو میں دیکھ کے حیران ہو گیا ماشاءاللہ میرے بھائی تشریف لکے آئے اور ماننا والا شیخ پورہ دے قریب یعنی کہ توڑے شیخ پورہ دے فیصل آباد دے درمیان ڈاکٹر راشد صاحب ماشاءاللہ بٹ برادران تشریف لے آئے تمام چھوٹے آسی برادران بچے تشریف لے آئے فیضان ماشاءاللہ فیضان محمد عمران بھائی محمد شفیق صاحب
محمد شبیر برادر جناب مظہر محبوبی صاحب ایک دا نام لما بڑی لمبی چوڑی فہرست ہے، اللہ سارے دا انہاں قبول فرمائے۔ حافظ جی بھی آئے لیچھے زندہ باد ماشاءاللہ۔ حافظ جی بھی آئے نے جی ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں قبول فرمائے۔ منوں ایک خوشی ہوندی ہے کہ جدو بھی میں فیصل آباد آواں تقریباً ہفتے چھ ایک مرتبہ تے ضرور حاضری ہوئی جاندی تقریباً فیصل آباد، مگر ڈاکٹر غلام مصطفیٰ صاحب اور اس سارے بھائی محمد شفیق، محمد شبیر صاحب، محمد عمران، یہ جتنے بچے نے سارے میرے نوجوان، میرے بزرگ، میرے دوست، یہ سارے ماشاءاللہ ہر محفل تے تشریف لے کے آندے نے، ہر محفل تے تشریف لے کے آندے نے۔ اللہ کریم محبتہ ہمیشہ سلامت رکھے۔ بھائی ظفر صاحب نے میرے نال بہت سال پہلے محبتہ دا رشتہ رکھیا، آج تک یہ نبھا رہے نے۔ اللہ کرے دنیا قبر حشر دے اندر ان نبی پاک دے نام دیا جنیاں محبتہ نے اللہ تعالیٰ نے ہمیشہ سلامتی عطا فرمائے۔ آج پاکستان نے زلزلہ بھی آیا اور بڑا شدید زلزلہ سی پورے خطے دے اندر، افغانستان، انڈیا، پاکستان دے اندر۔ میں اس ویلے سفر چیزاں تو ڈرائیور نے دسیا کہ گڈی ڈول رہی ہے جی کو محسوس ہو رہا ہے، اور فون آنے شروع ہو گیا جی کہ زلزلہ بڑا شدید آیا ہے۔ گھر تو بھی فون آیا، اللہ کریم نے کرم فرمایا الحمدللہ کہ نقصان تو پاکستان بچ گئے، مگر اس ساڑھے واسطے اس طرح کہو کہ اللہ کریم نے سانو جھنجھوڑ کے دسیا ہے۔ ترکی چا زلزلہ آیا، کتنا نقصان ہویا، مگر سانو رمضان شریف تو پہلے جھنجھوڑیا گیا ہے اور سانو کیا گیا کہ ہوش کرو، اپنے گناہوں دی توبہ کر لو، بس کرو، بہت ہو گئی، اپنے پروردگار دی بارگاہ، اپنے بارگاہ جو جھک جاؤ، نیویں ہو جاؤ، اپنے مالک نو رسے اور نو راضی کر لو۔ رمضان شریف دیاں مقدس راتاں تشریف لے کے آ رہی ہیں، مقدس تے مطہر دن تشریف لے کے آ رہے ہیں۔ کوشش کرو کہ رمضان شریف دی آمد طیبہ تو پہلے ہی اپنے رسے رب نو منا لئیے، تاکہ رمضان المبارک دا ماہ مکرم ساڑھے واسطے مزید قرب الہی دا باعث بن جائے۔ رمضان المبارک ہی ایسا مقدس اور ماہ مکرم اور پاکیزہ مہینہ ہے، اور روزہ اتنی فضیلت والی چیز ہے کہ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام، آپ فرماتے ہیں کہ معرفت دیاں ادھیاں منزلہ ساریاں عبادتہ نال تے ہوندیاں نے تے ادھیاں منزلہ صرف روزے نال تے ہو جاندیاں۔ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ اگر اللہ نے اس امت نو دوزخ اچھ سٹنا ہوندا تے اللہ اس امت نو کدے رمضان شریف دا مہینہ نہ دے دا۔ اللہ نے رمضان المبارک دا ماہ مکرم عطا کر کے اس امت نو یہ دسیا کہ میرا توہانو دوزخ بھیجن دا پروگرام ہی کوئی نہیں۔ اور سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر میری امت نو پتہ چل جائے کہ رمضان شریف کیے تو میری امت دعا کرے کہ یا اللہ سارا سال ہی رمضان شریف دا مہینہ رہا کرے۔ آج تو ہی یہ ارادہ کر لو، محفل چ آئیو تشریف لکے آئیو، پاکیزہ ماحول روحانیت دا ماحول، آج اپنے دل نال عہد کر کے جاؤ کہ انشاءاللہ میں اس رمضان شریف دا ایک روزہ بھی نہیں چھوڑا گا۔ رکھو گے نا بھئی، سارے تیاری کر لو، رمضان المبارک دے ماہ مکرم دے تیاری کر لو، اپنی اگلیاں نسلہ تک چیز منتقل کرو۔ جیڑی میری عمر دے بیٹھے نے یا میری عمر تو بڑے نے، انہوں نے پتہ کہ جیڑے ساڑھے بزرگ سننا، اور رمضان شریف دے تشریف آوری تو کئی دن پہلے تیاری شروع کر دیں دے سب۔ ایسا بچپن چ اپنے بزرگوں نے پوچھنا کہ اتنی تیاریاں گھر وچ عجیب ماحول کیوں ہیں، تو کیا جانا بیٹا تیاری کر لو، رمضان شریف دا مہینہ تشریف لے کے آ رہے ہیں، تسی بھی وہ تیاریاں کرو، اپنے نیند اور اپنے جاگن دے پروگرام جڑے نے انہوں نے ترتیب دے لو گھر وچ۔ رمضان المبارک واسطے قرآن مجید فرقان حمیدی تلاوت دا بندوبست کرو، نماز دا بندوبست کرو، ایک کمرے دی صفائی کر لو تاکہ جتھے بیٹھ کے تسی گھر دی خواتین بیٹھ کے تو عبادت کر سکن، یعنی گھر دے اندر ایک پاکیزہ جا ماحول بنا لو۔ اللہ رب العزت رمضان المبارک دے وچ سانو اپنی خاص رحمتہ تو اور سانو اپنی نعمتہ تے بخششاں تو اللہ بہرابر فرمائے۔
اور ساڑھے گناہ دی بخشے دا وسیلہ بن جائے۔ بھائی ظفر صاحب نے میں مبارکباد پیش کرنے ایک مرتبہ پھر اس عظیم و شان محفل دا دوبارہ انتقاد کیتا، اللہ تعالیٰ مزید توفیق عطا فرمائے۔ میں کہہ رہے سن کہ اج سانو ماں دی شان سناؤ، ماں والے تو بولو نا سبحان اللہ بھائی، سارے ماں والے الحمدللہ۔ گرامی قدر حضرات، ماں کائنات دی عظیم ہستی، اللہ رب العزت نے انبیاء کرام علیہ السلام نو مبعوث فرمایا تو ایک نبی ایسے نے کہ جنہ دا باپ کوئی نہیں، یعنی حضرت عیسیٰ علیہ السلام، ماں انہ دی بھی ہے۔ کائنات دے اندر ایک ایسی عظیم ہستی ماں کہ رب تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ السلام نو مبعوث فرمایا تو 6 سال دی عمر میرے ناک آقا علیہ السلام دی ہوئی تے ماں دا انتقال ہو گیا۔ ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری۔ کوئی اپنی پتر نہ پیار کر دے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی ہے۔ امام بحقی فرماتے ہیں کہ نبی کریم نے عشاء دی نماز پڑھائی، صحابہ با رخ انور کیتا تو صحابہ نے دیکھا نبی کریم دیا اکھیاں چے چھم چھم اتھروں دی کتارے۔ صحابہ جڑے یار دے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں لگن دے دے او محبوب دے اتھروں کدوں بیک سکتے سن۔ عرض کی تھی یا رسول اللہ کسے دکھ دیتا ہے تکلیف دیتی ہے سانو فرماؤ اسی پتر توڑی ظلفان دے کھڑلا تو وار دے گئے۔ میرے آقا نے فرمایا صحابہ میں نو کسے کوئی دکھ کوئی تکلیف نہیں دیتی۔ عرض کی تھی یا رسول اللہ رون دے کیوں ہوں؟ فرمایا میں نو میری ماں دی یاد آ رہی ہے، میری امی یاد آ رہی۔ میرے آقا نے فرمایا صحابہ آج میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے۔ عرض کی تھی یا رسول اللہ آج کی جی کر رہے؟ میرے کریم نے فرمایا جو میرا دل کردہ میں تھے عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ لما او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے اچانک میری ماں دی آواز آوے بے پتر محمد میری گل سن جا۔ فرمایا میں محمد دا جی کردہ کدے میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں۔ آج میری ملت دے نوجوانوں آج ماں دی تے باپ دی عظمت نو بیان کرنا معاشرے دے اندر محافل دے اندر بہت ضروری ہو گئے، کیونکہ میرے کھل آکے مائیاں بڑیریاں آکے جدو کہتی ہیں نا آسی صاحب میں نو تویز لکھ دیو میں نو کو وظیفہ دسو میرا پتر میں نو بلاندہ نہیں۔ مائی بڑیری ایک دن میرے کو ڈاکٹر صاحب آگے تھے کہنے لگے آسی صاحب میرا پتر 6 مہینے ہو گئے نا سعودی عرب گئے، میں نو فون نہیں کردہ تے میں نو کو تویز لکھ دیو کہ میں نو فون کرے تے رو کے کہنے لگے آسی صاحب جدو سکول جاندہ سی نا تے میرے پھنڈ دے بار قبرستان سی تے میں سارا دن قبرستان چو بیٹھے ہی رہندی سا۔ آن جان والے میں نے پوچھ دے سن کہ تھے کیوں بیٹھی ہیں تے میں کہندی سا اس رات میرے پتر نے واپس آنا ہے۔ میں سارا دن گاؤں دے باہر بیٹھ کے قبرستان چو سو پتر دیا اڈیکا کر دی سا وہ پتر اج میں نو بلاندہ ہی نہیں تو میں نو فون نہیں کرتا۔ تو لہذا جو معاشرے دے اندر اس چیز دی ضرورت ہے کہ ماں تے باپ دا عدب تے احترام تے انہ دی عظمت نو اپنی محافل چ بیان کیتا جائے۔ تو آئیے میں چاہوں حدیث اور چند باتاں آج توانو عظمت والدہ دے حوالے نال عرض کرام۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دے ایک جز پڑھیا رب تعالیٰ نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ فرمایا میں تو ہاڈا پروردگار میں تو ہاڈا پالنہار میں تو ہاڈا رب، حکمن وصیت کرنا کہ عبادت میری کرے آجے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرے آجے۔ قرآن مجید چا اللہ بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ بیٹا شام نو آکے تے اپنی ماں دے قدم دباوے، ابو دے ہاتھ دباوے، ابو دا سر دباوے، تو کیا پتر اپنے ماں تے باپ تے احسان کر رہے ہیں؟ اللہ نہ کرے اگر ماں پہ بیمار ہو جاؤں تے بچہ اپنے ماں پہ دی تیمارداری کرے، انہ دی دوائی دا انتظام کرے، تو کیا وہ اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں؟ ہرگز نہیں۔ پھر اللہ قرآن چ بار بار کیوں فرماندہ وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ وہ کیڑا احسان ہے جڑا ماں پہ تے اولاد کر سکتی ہے؟ اصل اچھ قرآن مجید چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔
فرمایا تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے تیرے والدین نے تیرے تے احسان کیتے نا ان احسانات دا بدلہ دیتے ہن ماں پہ تے احسان کر رہے معلوم ہویا کہ اولاد کتنی بھی اپنے ماں باپ دی خدمت کرے ماں باپ تے اولاد دا کوئی احسان نہیں کیونکہ اجے اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ پہ ادا کر دی ہے اب یہ سوال ہے کہ کیا اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ ادا کر سکتی ہے ایک نوجوان وڈیری جی مائی نو بٹھا کے کدے آتے تھے کعبے دا طواف پہ کراوے اس نوجوان نے کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا کعبے دا طواف کر رہے ان نبی پاک دے صحابی نے حضرت عبداللہ بن عباس اس امت دے سب تو بڑے عالم حبر الامہ قرآن مجید دے پہلے مفسر ترجمان القرآن ان خیال آیا کہ ان نبی پاک دے صحابی نے نکلو مشورہ نہ لما تے مسئلہ نہ پوچھ لما انہیں عرض کی تھی حضور آج جڑی کندے تے مائی بیٹھی کہ میری ماں ہے میرا گھر مکہ تو 6 میل دور ایک گاؤں دے اندر ہے آج میں گھر آیا تھے میری امی نے فرمایا کہ بیٹا میرا دل کر دے کہ میں کعبے دا طواف کر کے آؤں حضور میں اپنی ماں نو اپنے کندھیاں تے بٹھایا تے 6 میل انہاں پتھراں تے چل کے آیا جڑے عرب دے گرم پتھر انہاں تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے کباب بن جاوے حضور میں انہاں گرم پتھراں تے چل کے آیا تے آکے میں آپ ایکھو ماں نو کعبے دا طواف کروا رہے ہیں تے کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تو کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی لجپال میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں آپ نے طواف کعبہ کر دیا فرمایا سن پھر میرا فتوہ فرمایا تینوں جنم دیوان لگیاں جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چھٹکیاں جو ایک چھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیری بچپن چ ماں نے دودھ پلایا سی نا اس دودھ پلاما دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تے ماں دے سارے حق کون ادا کرے ماں پیاں تے احسان کون کرے اولاد تے اپنے ماں باپ دے احسان دا ایک دا بدلہ بھی ادا نہیں کر سکتی اللہ قرآن جو فرما رہے انہاں دے احسان دے بدلے دے ہن انہاں تے احسان کریا کر تے احسان جتلاویں نا کیونکہ اج تے تیرے اپنے احسانہ دا بدلہ ادا نہیں ہو رہا جڑے تیرے ماں باپ نے تیرے تے احسان کیتے پڑھئے قرآن بھائی اچھا بولو سبحان اللہ نہیں میں نواز نہیں آئی میں فیصل آباد محسوس نہیں ہو رہا کہ میں آیا بھائی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ نال دے بیلی دا بھی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ سنیے قرآن اللہ قرآن مجید جواب دے اندر کیویں کیویں کتھے کتھے ذکر فرما رہا اللہ رب العزت نے قرآن مجید دی متعدد آیات بینات دے اندر اسے مضمون بار بار فرمایا اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا چار آیات پڑھیاں چاروں آیات اللہ نے پہلے اپنا تے نالی ماں پہ اندر ذکر فرمایا نالے اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں کے باپ تے احسان کرو میرا دل کرتا ہے میں تو 3 باتاں عرض کرا ایک بیٹے اس درویش کوئی بات نہیں انہوں درویش نو نا کسی طریقے سٹیج تے لے آؤں آج ہمارے ایتھے آج نوجوانوں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن پہاڑاں چو سفر فرما رہے اچانک اللہ دے نبی نو تھکاوٹ ہوئی تھی عرض کی تھی تیرا نبی یہاں تھک گیا سواری عطا فرما
اللہ نے فرمایا اس پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ، میرا ایک ولی بیٹھا ہے اودے کول جا کے سواری لے لو۔ حضرت موسیٰ کلیم جدو پہاڑی دی اوٹ وچ گئے نا، ایک درویش ایک بابا بیٹھا اکھیاں بند تے تسبیح پہ پڑھ دے تے مالک نہ لو لگا کے بیٹھا ہے، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ اُدھیاں اکھیاں بند تے مالک نہ لو لگا کے بیٹھا ہے۔ حضرت موسیٰ کلیم فرماتے نے بابا السلام علیکم، بابے اکھ کھول کے موسیٰ دا چہرہ ویکھیا تے کہنے لگا وعلیکم السلام، موسیٰ بیٹھ جاؤ۔ آپ فرماتے نے بابے اکھیاں بند کر لیاں تے میں نے خیال آیا اے بابے نو میرا نام کنے دسے ہے تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا۔ اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند کی تیاں تے تسبیح پہ پڑھ دے۔ حضرت موسیٰ کلیم فرماتے نے میں دائیں بائیں دیکھیا، لیندہ چڑھدا دکھن پاڑ دیکھیا کہ ایتھے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، اے بابا سواری کتھوں لے آکے دے گا؟ تے بابا اکھ کھول کے کہندا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تو انہوں تے سواری چاہی دیئے نا۔ اتنا کہہ کے بابے پھر اکھیاں بندتے تسبیح پہ پڑھ دے۔ حضرت موسیٰ کلیم فرماتے نے منو خیال آیا اے بابا میرے دل چھاتیاں پہ مار دے، انہوں کون پہ دس دے؟ میرے نبی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھدا ہے۔ مولانا روم فرماتے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندا ہے۔ ولی لوگاں دے دل چ انج پھردا جویں جنگل چ شیر پھردا ہے۔ کلام باہو سنا دیا، لو جی بیٹا کہندا کلام باہو سنا دیو، یہ جڑا دل دی اکھ ہے اے دے متعلق چلیے پیر باہو دے دربار ہوتے نہیں بولے سبحان اللہ۔ جتنا میں تھکیا نا تو انہوں پتہ لگ جائے نہ اگر یقین کرو تو میں نے اکھواسی سا نہ تقریر کرو تے میری جگہ کوئی ہور ہوندہ تے یقین کرو تو بس گر گیا ہوندہ۔ رات میں ایک تقریر عارف والا کی تھی، دوسری تقریر میں بورے والا کی تھی دہاڑی، اتھو ٹوریا تقریباً 10-11 بجے گھر صبح پہنچیا، تھوڑا جا آرام کر کے مہمانوں سارا دن ملیا، ان میں ایک تقریر ستیانے دے قریب کر کے ہن تو آڈے کو لا رہا، صبح 2 تقریر مجھے سیال کو جا کے بھی کرنی اور آرام دا ٹائم بھی نہیں میرے جسم سے عجیب طرح دی درد اور عجیب طرح دی ماحول بہرحال میرا دل ہے کہ میں بھائی ظفر اقبالو جڑیا سارا سال میں نہ محبتاں کر دینا، میں انہاں محبتاں دا کوئی بدلہ تو نہیں دے سکتا، میں انہاں دا شکریہ ادا کر سکنا۔ تسی سبحان اللہ فرمو یقین کرو میری تھکاوٹ تر جا پہ سریلے لوگاں دا شہر ہے فیصل آباد، اچھا بولو سبحان اللہ۔ عارفہ دے سلطان نے فرمایا دل دریا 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 دل دریا سمد روڈو گیا کون دلا دیا جانے بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بلجے محالے جادہ طبق دلے آئے دے اندر رب تبواگن دانے جم جم جیوے میرا مرشد باہو جڑا دل دی رمض پچھانے۔ میں معذرت خواہ ہاں، میں سمجھے شاید بھائی جان چلے گئے ساڑھے نقیب ملت اسلامیہ میرے برادر مکرم و محترم اور سچا نہ گینا اور حقیقت جو سچا نہ گینا یقین کرو
اور میں سمجھنا کہ فیصلہ آباد دا فخر تسی فخر کرو نا اس نوجوان ہوتے ناز کرو تے ایسا سچا سچا نگینہ اللہ نے توانو عطا فرمایا. اللہ کریم انہاں عمر خضری عطا فرمائے, اللہ تعالیٰ لمبی زندگی عطا فرمائے. ملک پاکستان دیاں مرکزی محافل جڑیاں اور انہاں دی ساری زندگی آپ نے اس تو بیشتر الحمدللہ نقابت فرمائی اور بہترین اپنا نام پیدا کیتا فیصل آباد دی سرزمین تو اٹھے تو پوری دنیا چے کا نام بنایا. میں دعا گو ہاں کہ اللہ کریم آپ نے مزید عزتانہ نوازے. میں سمجھا تھا شاید چلے گئے تو میں اس واسطے نام نہیں لیا. گرامی قدر حضرات, جم جم جیوے مرشد باہو دل دی رمض پچھانے. بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا نبی اللہ سواری آ جائے, فرمایا آ جائے. بابے نے آسمان بل ویکھیا تے فضا چ ایک بدل دا ٹکڑا اڑدا جا رہا. اس بابے نے اس طرح کر کے نہ تے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا, انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین پہ آ جا, زمین پہ آ جا. نبی موسیٰ کلیم فرما دے نہیں, بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین پہ آ گیا, زمین پہ آگے گھوڑا بن گیا. عرض کردہ نبی اللہ تے جو سواری آ گئی ہے, اللہ دے نبی موسیٰ فرما دے میں نو کہنا دے بھول گیا. فرمان لگے بابا میں نبی ہاں تو ولی ہیں, کنہ کو اللہ نو راضی کر لے آئی, بدلہ دے ٹکڑے زمین تے بلا لینا ہے. بابے دیاں چیخاں نکل گئیاں, کہنے لگا نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے, نہ میرے جگراتیاں دا کمال ہے, نہ میریاں تسبیحاں دا کمال ہے. فرمایا بابا شانہ کتھوں لیانی, عرض کردہ سونے آ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی, میں کچھ نہیں کیتا ماں دی خدمت کردہ رہا. میں 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا. عرض کی تھی سونیا جڑے میرے ماں دایا آخری بیلا آیا, اماں نے فرمایا پتر آیا جا ذرا جاندی کی واری ماں دے سینے نال لگے جاؤ, نہ نیلی چھت والے نہ دو گلہ کرنی آنے. عرض کی تھی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا. میری اماں نے عرض کی تھی ربا میں ٹر چلیاں, میرے پتر نے میریاں بڑیاں خدمتاں کیتیاں نے, میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں. یا اللہ میں کوئی دعا کرنیاں 20 سال میریاں مندہ رہا ہے, جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندہ میریاں مندہ رہا تو اے دیاں مندہ رہا. عرض کردہ سونے اس دن تو بعد میں جڑی دعا کی تھی رب نے کوئی قبول کر لی. کہنے لگا سونے میں ماں دے سینے تے لیٹے تے میری ماں دعا کی تھی تے میری ماں دی روح پرواز کر گئی. فیصل آباد دے نوجوانوں مرنا سارے نے, پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے, کدی کسے دی ماں نہ مرے. نہیں تے جا پوچھ کسے اس کو لو جدی ماں مر گئی. عید آنی ہے نا, دیکھا جے عید والے دن سارے زمانے نے نوے کپڑے پا کے خوشیاں منان دے اپنے تے جنہ دیاں ماما ٹر گئی ہیں. انہاں عید والے دن عید دی نماز پڑھ کے تے قبرستان جا کے ماما دیاں قبران تے بیٹھ کے روک دیا ہوں. زمانے نے خوشیاں منانیاں تو ماں پہ دیاں قبران تے بیٹھ کے روکتے ہیں جنہ دیاں ماما ٹر جاتی ہیں. انہوں نے کوئی خوشی نہیں لگ دی, انہوں نے کوئی عید نہیں لگ دی جدو ماں ٹر جاتی ہے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماما بولے جد گودی لیتے مل جائے کل خزانہ ماں باج محمد بخشا سارا جگ ویرانا. ماں باج محمد
بخشاؤ اس سارا جگ ویرانا میاں صاحب فرماتے نے ماں مرے تے ماں پہ مقدر پیر مرن کد خالی امام باج محمد بخشاؤ کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے نبی کریم میری پہاڑ تے بیٹھے ظالم کونوں دی گزرے آتے انہیں ویکھیا محمد کلے بیٹھے انہوں نے دور تو پتھر مارے میرے نبی دے پیشانی تے لگ گئے واہ کریمہ تیری کرم تو صدقے میرے نبی نے کدے پتھر مارن والے بل مڑ کے نہیں ویکھیا کدرے شرمندہ ہی نہ ہو جاوے ابو جہل نے پتھر مارے تے نبی کریم روندے روندے کعبے دے اندر آ گئے کعبے جا کے نہ کعبے بل وے کے میرے نبی رو کے بس انہا یا کہ انما اشکو بسی و اذنی الاللہ فرما کنو جا کے دکھڑے سناوا تینو سنانا ہے سورا دن میرے نبی کعبے بل وے کے رون دے رہے شام دا بیلا تے چاچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی حضرت امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا چیخ نکل گئیاں کہن لگی کعبے کھلوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے آئے ابو جہل نے مارے آئے چاچے تا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے جو سامان ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئی کملی والے نے پھڑ کے سینے دے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا رابی لکھدہ نبی کریم نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ ہوگا لوگی یتیم سمجھ کے نہ وار دے آج کدے میری بھی ماں زندہ ہوگی انج کلیاں نکران چھ بے کے نہ روندا پر آج میرا یپو بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں باج محمد بخشاؤ کون کرے میں اکثر ایک گل سنانا میرے کو نے کہ وڈیرے جب بابا جی ایک دن بیٹھے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر صاحب سے میری دکھا چ گزر گئی تے غربت چ گزر گئی پر پتر جوان ہوئے نے تو کوئی یورپ چلا گیا تو کوئی امریکہ ٹوڑ گیا تو رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تے رب دے بڑے کرم ہو گئے اللہ نے میرے تے بڑا فضل کر دیتا میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں رب دے بڑے کرم نے میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں بابا جی رو کے کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کردہ کدے ہون ماں ہوئے کدے ہون ماں ہوئے کوٹھی ویچ جانا تے سارے نظر ہوندے نے ماں نظر نہیں ہوتی دل کردہ کدے ماں ہوئے ماں نے جھڑکا مارن والے ہو پوچھ کسی اس کو جدی ماں ٹر گئی اور رات نو سرانے چھ سر دے کے روم دے کوئی اونج بلاوے جی میں میری امی بلان دی سی کوئی اونج پیار کرے جی میں ابو جی گودی چھ لٹا کے پیار کرے
ٹر جاؤں تے پتے پھر لگ اپنی ماں دا ادب کر، اپنے باپ دا احترام کر۔ میں اکثر ایک گل سنانا ہر تقریر ہے کہ میرے سیالکوٹ دیکھ بہت بڑے خطیب گزرے، تھوڑی کو گٹا دے، انہوں دا نام تھی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنی تقریر فرما دے سن جب میں جلسے تے تقریر کریں جانا تو لوگ اشتہارات میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ اللہ علیہ۔ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیر دی، پر جدو ادھی رات ویلے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی۔ اڈن وچ پہلی تقریر کی تھی، بہت چھوٹا سارا سمیں۔ میرا خاندان الحمدللہ خطیبات علماء دا خاندان سی، میں گھر بچوں اپنے والد گرامی کو سکھیا، بچپن سے تقریرہ کرنی شروع کی تھی۔ ان 23 سالہ دے اندر میں ہند سے دنیا گلی گلی پھر کے بیخ لے۔ میں روزانہ جدو گھر سیالکوٹ واپس جانا نا تے میں مختلف شہرہ چو جانا تے مختلف گھر دے رات دا وقت ہوندہ، کدے رات 2:30 بجے گھر پہنچنا، کدے 3 بجے، کدے صبح 10 بجے، کدے 11 بجے سفر دی نوعیت ہوندی۔ میں اپنی زندگی چ ایسے ایسے رات نو منظر دیکھنے سڑکاں تے۔ میرا ایک کلاس فیلو سی دا نام سی منظور، میری گلی وچ رہندہ تے میں بہت پرانی بات ہے، میں کسی پروگرام تو واپس آیا تے میں رات 2:30-3 بجے گلی چو گزریا تے ان دی امی منظور دی والدہ جڑی نا وہ ساڑی ہمسائی مائی صاحبہ نا گلی وچ دروازے چ بیٹھیاں، سردی بڑی سی اس رات۔ میں گزر دیا رک گیا تے میں کہا چاچی جی ماں جی رات نو گلی وچ خیریت نہ بیٹھے ہو، گھر چ خیر ہے نا؟ وہ مائی صاحبہ بڑی سادی جائیں سن، کہہ لگی حافظ جی منظور اجے کام تو نہیں آیا، آج انہیں فیکٹری خورے اوپر ٹائم لگانا سے، سردی پڑی سی مگر مائی کلی بچ بیٹھی ہے رات میں۔ اس ماں نو اپنے منظور دے بغیر سکون نہیں پیا ملتا، انہوں گرم بستر چ نیند نہیں آ رہی، سارے ستے میں وہ دروازے چ گلی چ بیٹھی ہے کیونکہ وہ دا منظور نہیں آیا۔ ماما نو ڈانٹن والے ہو تے ماما نو اکھیاں کڑ کے تے ماما نو جھڑکا مارن والے ہو، توانو نہیں پتا توڑی ماں نے توانو کیویں پالے تے توڑی ماں دے اندر توڑے واسطے کیویں تے جذبات ہے۔ ڈاکٹر صاحب میں رحیم یارخان دے علاقے اکثر جاندہ سا تو 8-10 دن میرے سفر چ گزر جانے اس علاقے۔ میں جس گھر میں رہندہ سا قیام کرنا کو 2-4 دن تو اس گھر دا جڑا مالک سی دا نام سی بابا محمد یعقوب۔ اس بابے دی عمر تقریباً 80 سال سی، او دا وڈا بیٹا جڑا سی وہ تقریباً 50-55 سال دا سی اس ویلے۔ ایک دنوں جڑا بابے دا بیٹا سی نا 50-55 سال دا، میں نے کہنے لگا آسی صاحب میں تو انہوں اپنی دادی نہ ملواما۔ میں کہو تیری دادی زندہ ہے؟ کہنے لگا جی ماشاءاللہ میری دادی بھی زندہ ہے جی جی۔ وہ میں نے کمرے چلے گیا تو میں دیکھا تو بہت ضعیف ساری مائی صاحبہ وہ فوت ہو گیا، بابا یعقوب بھی فوت ہو گیا، اللہ انہیں درجات بلند کرے۔ وہ تقریباً 100-125 سال مائی صاحبہ دی عمر سی جدو میں انہوں نے زیارت کی تھی، دعا کی تھی انہاں کل دعا لئی مائی صاحبہ کلو۔ میں جدو کمرے چاہیا تو میں کہا مائی صاحبہ دی کو گل سناؤ۔ وہ مائی دا پوتا جڑا سی نا کو 50-55 سال دا، میں نے کہنے لگا آسی صاحب ساڑی دادی دا اکلوتا پتر ہے ساڑا باپ، دادی ساڑی نو اپنے پتر نال اینا پیارے کہ مائی صاحبہ ساڑی کو 100-125 سال عمر ہے، ابو ساڑے دی عمر کو 80-85 سال ہے، پر آج بھی جب مغرب دی اذان ہوئے تے نکا اندھیرا ہوئے نا تے ابو گھرنا نہ ہومن تے دادی سانو کھلون نہیں دین دی، کہندی پہ مڑے ہو جاؤ بے میرا کاکا ڈھونڈ کے لے آؤ، بے میرا کاکا ڈھونڈ کے لے آؤ۔ وہ 80 سال دا بابا تے ماں دا جب کاکا ہی ہے۔ کہندہ کسی دن آندھی طوفان چلے، ہوا تیز ہوئے، بارش ہوئے تے ابو گھر نہ ہومن، ساڑی دادی نے سکون تے نہیں ہوتا۔ وہ پھر کہندی ہے جلدی کرو جاؤ سارے جنے تے میرے کاکے نو لب کے لے ہو کہتے ہوئے۔ ماں نو آج بھی پتر بغیر سکون نہیں ہوتا، پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں تک لے جا بنائے۔ مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ نے فرماتے نے میں ادھی رات ویلے گھر جانا تے آگ میں دروازے تے جے ہاتھ ہی رکھنا تے میرے پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں دی آواز ہوندی ہے وے یوسبہ آ گئے ہیں،
نہیں سمجھے بار لوگ حضرت صاحب کہندے نے علامہ صاحب کہندے نے حضور کہندے نے مفتی صاحب کہندے نے کلے جے ٹھنڈ نہیں پیندی گھر وچ ماں جڑی ہے نا وہ ان پڑھ بھی ہے سادی بھی ہے تے پینڈو بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا بس پیار نہ کہہ دیئے یوسفہ آگے ہیں فرما دے سند دی رات ویلے خبریں کھڑے پیار نہ یوسفہ کہہ دیئے کلے جی ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ صاحب چٹھا صاحب راجپوت صاحب رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چل لکھاں بھی ہونگے پر وہ جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلان دی ہے نا اے ماں ٹور گئی پھر سرانے چسے دیکھو رویا کرے گا کوئی ہون جو بلاوے جو میری امی بلان دی سی جی میں ماں بلان دی سی انہاں دی قدر کر لو انہاں نال پیار کر لو عارف کری رحمت اللہ علیہ فرما دینا ماں والے ماں والے ماں دیکھ لے فریاد لے جاندے آئے پر مویا ماں والے رو رو آپے چھپ کر جانے اے مویا ماں والے رو رو آپے چھپ کر جانے ناصر ناصر ادیب ایک بہت بڑا ادیب گزرے وہ کہندے میں اپنے بچپن چو ویکھیا کہ میرے ابو جدو ہوں میں مار دینا تو میری ماں میرے ابو تے میرے درمیان آکے کھڑی ہو جاندی ہے ابو نے جدو مارنا تے ماں نے میں نے اولے کر لینا تے امی نے جلدی جلدی چھوڑا لینا کہندہ بچپن چو میں نے ایک دن خیال آیا میں جدو ابو مار دینے امی چھوڑا لیں دیئے آج میں ویکھا والا امی مار دی تے ابو بھی چھوڑا دینے کہندہ میں صبح صبح ارادہ کر رہا جب میں امی کو مار کھانی تے ابو دے سامنے کھانی ہے تاکہ ویکھا والا ابو بھی چھوڑا دینے کہندے نے صبح صبح میری امی نے میں نے اٹھایا نا تے سکول بھیجن واسطے ناشتہ کراوے میں ناشتہ نہ کرا تے ماں نو تنگ کرا کدے آگ بجھا دے میں کدے کچھ شرارتہ کرا کہ میری ماں میں نو مارے ابو دیکھ لے پر ماں نہ مارے کہندے تھوڑی دیر بعد ماں نے سکول بھیجا میں سکول بھی نہ گیا سارا دن گلیاں وچ میں آواز کرتا رہا سارا دن پھردا رہا شام ہوئی نہ تے گھر آیا تے آکھیا ہن امی مارے گی تے ابو نے شکایت بھی کرے گی کہندا پر امی نہ مارے ماں نے دودھ دا گلاس دیتا میں او بھی روڑ دیتا امی نے سالن تے کھانا میرے تے ابو دے سامنے رکھیا ابو کھانا کھا رہے کہندا میں او سالن بھی روڑ دیتا ماں نو اتنا تنگ کیتا کہندا ماں مارے نہ پر جدو رات سون دا ویلا آ گیا تے ماں اجے بھی نہ مارے ماں دودھ دا گلاس لے کے آئی نا تے کہندا میں ہاتھ مار کے دودھ بھی روڑ دیتا تے ماں جدو میرے قریب آئی تے میں نو لگا ہن مارے گی ابو بھی کول لے تے پھر میں ویکھاں بھلا ابو میں نو چھوڑا دینے کہندا ماں قریب آ کے نا تے میرا متھا چم کے تے سینے لا کے نا تے کہندی تیری ماں مر جائے صبح تک کھادا کچھ نہیں کدھرے بیمار تھے نہیں تیری ماں مر جائے کدھرے بیمار تھے نہیں کہندا میں اس ویلے پتہ لگا ابو مار دینے امی تے چھڑا لیں دیئے پر ابو کی چھڑا بے امی مار دی نہیں امی تے مار دی نہیں کہندہ میں سارا دن تنگ کیتا پر ماں نے ماریا نہیں بس یہ آکھے تیری ماں مر جائے کننا بھی پتر نہ ناراض ہوئے نا تے پتر نو کچھ نہیں کہندی تیری ماں مر جائے اپنے آپ نو کہہ لیں تیری ماں مر جائے کہ تیرے بیمار تے نہیں میری ملت نوجوانو اللہ نے ماں دا دل بڑی نرم جو مٹی دے نال بنایا میں نچیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد جتنے مراتب نے اونا وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے رب مرتبے نہیں دیندہ ہن بچے نے نعرہ لگایا اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید بھئی انہیں ولی نے زمانے ویچے نعرے فرید دے کیوں لگ دینے
جاؤ جا کے پاک پتن بابے فرید دی قبر تے کھلو کے پوچھو بابا ہر محفل جو تیرے نعرے لگ دینے اے مقام کتھوں لے آئی تے بابے فرید دی قبر جو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری ماں دا او جی ماں نے بچپن چاکیا فرید پتر نماز پڑھیا کر آکھیا امی نماز پڑھیے کی ملتا ہے ماں نے آکھیا پتر نماز پڑھیے تے رب شکر دیندہ ہے کیونکہ ماں نو پتا تھی انہوں شکر پسند ہے اذان دی آواز آئی آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا بیٹا تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھی سلام پھیر کے تے پوچھا امی شکر تے نہیں ملی امی فرماتے پتر جدو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے ہوندی ہے مسلح چھٹایا شکر کھا دی لطف آیا اگلی اذان ہوئی آکھیا امی نماز پڑھیے امی فرما تو وضو کر تے میں مسلح بچھاواں ماں نے پھر پڑی بنا کے رکھی اس ماں نو میں بے شمار سلام کراں جنہیں شکر دیا پڑیاں کھلا کھلا کے فرید نمازی بنا لیا نمازی بنا لے ایک دن بارو کھیل کے آئے نا کہ آپ ہی مسلح بچھا کے نماز پڑھن لگے امی فرما لگی وے فرید پتر وضو تے کر لے اکھیا امی وضو بارو کر کے آئے نا ادھر فرید نے نماز دی نیت کر لئی ادھر ماں نے مسلح بچھا لیا ماں سجدے جرو کے کہنے لگی یا اللہ شکر نہ ملی فرید دا دل ٹوٹ جائے عرض کی تھی یا اللہ اج ماں دی لاج رہ جائے اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی کدرے فرید بے نمازی نہ آ جائے اج ماں دے پردے رکھنے نہیں اس درد نہ علماء نے دعا کی تھی ادھر فرید نے سلام پھیرے آؤ آواز دے گیا کہ اماں آتی ہے اماں دوڑ کے آئی ہر شکر کوئی نہیں ماں نے دیکھیا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے عرض کی تھی اماں جی آتی ہے مٹھا جم کے فرمان لگیا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج نہ رکھی یا رسول زندہ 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 لو انہیں میں نے نوہ موضوع دے دیتا ہے حضرت سخی سارے بولو جاؤ جا کے بابے سلطان باؤ نو بھی پوچھو بابا انہیں نعرے تیرے نہ دے ہو پہ ہوندی پھر دی ہے تے بابا اے مرتبے کتھو لینی حضرت سخی سلطان باؤ فرما دینے راستی از راستی آ راستی راستی از راستی آ راستی آپ دی امی دا نا سی راستی بی بی فرماتے سن راستی از راستی آ راستی فرماتے نے پلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں نے راہ راستے لگا دیتا ہے جاؤ پوچھو جا کے سخی سلطان باؤ کلو بابا جی مرتبے کی تو لے تے قبر چو عجبی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری جدو جوان ہوئے نا ایک دن امی نے بلا کے فرمایا کو مرشد بھی ڈھونڈے ہے کہ نہیں تے ہر نوجوان دی طرح آپ بھی کہنے لگے امی جی تسی میرے مرشد ہو میری ماں ہی میرا مرشد ہے آپ نے فرمایا نا پتر میں ماں مرشد نہیں عورت نو اللہ نے مرتبے بڑے دیتے پر عورت نو اللہ نے 3 چیزاں عطا نہیں کی دیاں عورت نو اللہ نے نبوت نہیں دیتی 1,26,000 کا مویش نبی ہے سارے نبی مرد سن کوئی عورت نبی عورت نو اللہ نے نبوت نہیں دیتی عورت نو اللہ نے خلافت نہیں دیتی خلیفہ جدوں ہوئے گا مرد ہوئے گا عورت خلیفہ نہیں ہو سکتی عورت نو اللہ نے امامت نہیں دیتی امام جدوں ہوئے گا مرد ہوئے گا عورت امامت نہیں کرا سکتی وہ ماں ولیہ بھی سی نا تے عالمہ بھی سی آکھن لگی پتر ماں مرشد نہیں کیونکہ عورت بیعت نہیں کر سکتی جا کسے مرشد تلاش کر انجنہ ماں نے اشارہ کیتا جا مرشد تلاش کر ایسا ماں دا فرما بردار جدر انگلی دا اشارہ سی ادھر ہی ٹر پہ
ماں نے مشرق والی اشارہ کیتا مشرق وال ٹور پہ پتہ چلے کہ اللہ دے ولی نے انہاں دا نام ہے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ تے ایک منٹ وچ ولی بنا دیندے نے آپ انہاں کول گئے تے کہن لگے شاہ جی مینوں بھی مرید بناؤ تے مینوں بھی ولی بناؤ انہاں دا معمول سی ایک پانی دی دیگ گرم رکھ دے سن پانی ابلدا جیڑا نواں مرید آوندا انہوں فرماندے نے پانی دے وچ ہاتھ ڈبو او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیندے نے آپ نو کہن لگے جا بیٹا پانی دی دیگ گرم ہے تم ہی ہاتھ ڈبو تے چاہ ولی بن آپ کہنے لگے بابا جی میرا دیگنا کام نہیں بننا کیونکہ موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے اکھے بابا جی یہ دیگ اللہ کام چھوٹے نے میرا دیگنا اچھا اکھے تو پھر ولایت درہ محنت کر کے لینی اکھے جی فرمایا چل پھر پانی دے ٹینکی بھریا کرتے لوگوں نے وضو کرایا کر آپ دریا تے گئے ایک لوٹا پانی دا بھر کے لے اور لوٹا لیا کے ٹینکی چ رکھیا تو ساری ٹینکی کو لوٹے نالی بھر گئی اور پرانے مریداں کہ بابا جی کو نواں منڈا کو لوٹے نالی ٹینکی بھر دیتی سی بابا جی نے نگاہ اٹھا کے دیکھا تے متھے چ ولایت نور پہ چمکے آپ نو خیال آئے نو میں چیک نہ کرا ہے کہ اچانک حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ نظرہ تو اوجل ہو گئے غائب ہو گئے حضرت سخی سلطان باؤ نبی غائب ہو کے پیچھا کیتا دیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ کھیتاں وچ حل پہ چلا دین حضرت سخی سلطان باؤ بھی پیچھے چلے گئے جا کے حل تے ہاتھ رکھ کے کہنے لگے شاہ جی ساڈے ہوندیاں حل تسی تے نہ چلا اکھے شاہ جی ساڈے ہوندیاں حل تسی تے نہ چلا شاہ جی نے ویکھا ایتھے بھی آگے ہاتھ پکڑ کے آستانے تلے اجے بیٹھا لگے تے شاہ بھی پھر گیا حضرت سخی سلطان باؤ بھی نے روحانی پیچھا کیتا دیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مسجد دے وچ بیٹھ کے بچوں نو قرآن پہ پڑھا دینے سلطان باؤ بھی بچہ بن کے سامنے بیٹھ گئے کہنے لگے شاہ جی قرآن سانو ہی پڑھایا شاہ جی نے ویکھا ایتھے بھی آگیا پھر پکڑ کے آستانے پہ اجے بیٹھا لگے تے شاہ بھی پھر گئے حضرت سخی سلطان باؤ نے پھر پیچھا کیتا دیکھا شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے تے ہندوان دے متھے دے تلک پہ لگا دینے سلطان باؤ سامنے بہ گئے کہنے لگے شاہ جی تلک مینوں بھی لایا آجے شاہ حبیب نے پڑھ کے سینے لا لیا فرمایا مڈیا میں تے زندگی دیا راتہ مسلح سے گزار کے اے مقام لینے تو کتھوں لگے آیا ہے ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی کیڑیاں منزلہ تسی پہ وقت دے ہو کہ تے ماں نے دودھ پینا دیا بھی کھائیاں کہ ماں نے دودھ پینا دیا میں نے ساری اشارہ بکھا دیا پتہ لگیا ولی کوئی بھی ہوئے پیچھے دعاواں مانگی بھائی غوث پاک میں بڑا ولی تے کوئی نہیں تھوڑا جا حوالہ بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے موسم بھی ٹھنڈا ہو گیا تو شہمہ کوئی سلیاں ہو جاندیاں بارش ہو جائے تھے ہے نا سلے نہ ہوئے اس کے رسول دی گرمی پیدا کرو تو اچھا بولو سبحان اللہ غوث پاک نو کسے پوچھا غوث پاک کے مقام کتھو لے جے فرمایا امی نے آکھیا سی جھوٹ نہ بولی تو میں نہیں بولیا دعا مانگی بخارا شہر نوجوان بچی دی شادی ہوئی تو انہیں بھی دعا کی تھی یا اللہ منو بھی پتر دے سکھ پتران دی ڈاڈی ہوئی تھی اکھن لوگ سے انے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے اس بچی نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے میں گا تو دا نام محمد رکھا گی تے تیرے محمد دین دا عالم بناؤں گی اللہ نے پتر عطا کیتا تے ماں نو چاہ چڑھ گئے ماں بڑے چاواں نال پہ پالے پر جدو بچہ ٹورن پھرن دے قابل ہویا نا تے ماں دا کلیجہ پھٹ چلیا کیونکہ بچہ ٹھوکراں کھا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا کہ کیوں ڈگ دے دکھیا تے پتر دی اکھیاں تے ہن پر اکھیاں چے نور کوئی نہیں پتر پیداشی طور تے نبینا پیدا ہویا ماں نے مسلح بچھا کے سجدے جرد کی تھی کہن لگی اللہ میں میدانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں کر دی دیالی بناواں گی عرض کر دی یا اللہ ادھی آنکھیں جنوری کوئی نہیں
والا دنیا دے محتاج رہے گا تے سجدے چ رو کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی آنکھ لگ گئی ایک سونا جا بابا خواب وچ آیا فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی ماں نے پوچھا تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے بیٹھا پتر دی آنکھاں دا نور آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی اج دنیا جنہوں امام بخاری کہندی ہے امام بخاری تے پیداشی طور تے نبی نہ پیدا ہوئے پتہ لگیا پاویں ولیاں دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پیچھے دو امام آدھیا سبحان اللہ تے بس فیصل آباد والے 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے 100 گلہ دی ایک کوئی گل کر دے ماں جی اگلے آن تے پچھلے آن مقام ماں دی دعا نال ملے نے تے دسو مینوں تو آن مقام ماں دی دعا بغیر کے میں مل سکتے لہذا مرتبہ آخرت دا لینا یا دنیا دا لینا ہے تے کلیہ ایک سویرے اٹھ کے اپنی امی دے پاؤں تے اپنے ابو دے ہاتھ چومیا کر جا زمانے چا تیری کانڈ کوئی نہ لگا سکے گا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین واخر